الحمد لله العلي الأجلل والعزة من غير زوال والصلاة والسلام على من هو سيد الجمال ونشهد أن لا وحده لا شريك له في الملك والملكوت ونشهد أن سيدنا وسندنا وهادينا أحمد الأنبياء وخاتم الأنبياء المبعوث إلى الأسود والأحمر محمد عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واعلموا أن فيكم رسول الله لو يطيعكم في كثير من الأمر لعنتم ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون فضلا من الله ونعمة
واللہ علیم حکیم اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد گزشتہ جمعے میں سورۃ حجرات دی آیات بینات قرآن حکیم نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم کے آداب کا ذکر کیا۔ پھر آداب بجا لاون آلیاں دے انعامات دا ذکر کیتا۔ پھر انہاں لوگاں دا تذکرہ کیتا جیڑے لوگ بے ادبی اور گستاخی کریں دے انہاں نوں سزاواں کے دتیاں ویساں نے۔ پھر قرآن مجید نے اہل ایمان نوں اے حکم دیتا ان جاءکم فاسق بنبأ فتبینوا، اگر کوئی خبر تہاڈے تک پہنچے تو فتبینوا، اس خبر دے سچے اور جھوٹے ہون دی تحقیق کیتی کرو۔ اگر بلا تحقیق تساں اس خبر تے عمل کر لیا، پھر کیا ہو سی فَتُصْبِحُوا عَلَى مَا فَعَلْتُمْ نَادِمِينَ،
کل تہن پچھتاونا پوسی. جویں اس آیت دے شان نزول وچ حضرت ولید دا ذکر آیا، کہ او بنو مستلق کول زکات وصول کرن گئے، او اگوں استقبال واسطے نکل کے آئے، انہاں دے تخیل وچ آیا اے کدی مین مارن واسطے نہ آندے پے ہون. انہاں آ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت عرض کر دیتی، یا رسول اللہ زکات تا بعد دی گل ہے، تے میں مارن واسطے آندے پے. آپ صلی اللہ علیہ وسلم نے لشکر تیار کیتا، بنجو انہاں دی سرکوبی کرو. او لشکر اتھے پہنچیا حضرت خالد بن ولید دی قیادت وچ، کمان وچ. انہاں آکھیا خیر ہے کہ تساں یہ کم کیتا. انہاں آکھیا اساں تو کوئی نہیں کیتا. آکھے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا قاصد آیا تے تساں انکار کر دیتا، الٹا اس نو مارنے دی کوشش کیتی نے. انہاں آکھیا جی نہیں، اساں تا زکات دا مال اکٹھا کیتی پے ہاں کہ او آوے اساں دیواں. او آئے اساں استقبال کیتا، استقبال واسطے باہر نکلے تو واپس چلے گئے. اللہ پاک فرمائیں دیکھو خبر دی تحقیق نہ ہون تو تساں تا لشکر کشی کر دیتی، اور اگر لشکر اتھے بن کے اپنا ارادہ پایا ہے تکمیل تک پہنچا دے ویا تو کتنے مسلمان قتل ہو ونجنا. اللہ پاک فرمائے اس واسطے کوئی خبر ہوئے تو اس خبر دی کے کیتی کرو، تحقیق کیتی کرو. اے خالی اتھو دی گل نہیں، ساڈی بھی گل ہے. اے حکم سن بھی انجانے. اور یقین کرو اگر اس گل تے اسی عمل پیرا ہو ونجانا 80% جھگڑے فساد سرے تو مک ویسن. اس گل دا نہ سر ہوندا نہ پیر، بس کہ کان خس خس کیتی او بندہ گیا جی بس فلاں نے ہنج آکھا چاہے، او پوچھتے صحیح اس آکھا بھی ہے کہ نہیں. بس سٹیج سج ویندن، بس تقابل شروع تھی ویندن، بس بد امنیاں پیدا ہوندیاں. سبب کے بنیا اساں قرآن دی گل نہ منی. قرآن نے آخیا آئی فتبینوا، تحقیق کرائے. ہن اس ایت دے جڑے پہلے لفظ نا ان جاءکم فاسقم بنبئ، کئی نام نہاد مفسرین انہوں غلط فہمی لگی، یا جان بوجھ کے انہیں کیتا اپنا اندر اگلنے واسطے. انہیں آخیا الیاذ باللہ الیاذ باللہ الیاذ باللہ. اے بنجن والا تا صحابی آئی تے صحابی فاسق. اللہ نو تا پتہ ہائی نا پچھے اے جے لوگ آمنے جنہ انہوں تے انگلیاں اٹھاونیاں، انہوں دے کردار نو مشکوک کرن دی کوشش کرنی، پورے باطن علم تو نابلد
اس واسطے یہ جڑی آیتاں میں اج پڑھیاں نا، اس تو اگلی آیت اللہ تبارک و تعالی انہاں نام نہاد مفسرین دیاں ساریاں گلاں نو اللہ نے قرآن دی بولی وچ اڑا کے رکھ دیتا، جنہاں دے بارے تہاڈے ذہن وچ اے آیا الیاذ باللہ الیاذ باللہ الیاذ باللہ کہ او اے جے اللہ پاک فرمایا نہیں توہن نہیں پتا، میں دسیندا توہن او کے ہو جائیں، اور اے دسن او ذات لگی ہے جس ذات نے انہاں دا امتحان کیتا، تے امتحان ہتھاں دا نہیں، نہ پیندے کے جن، اکھاں دا نہیں تکیندے کے جن، کناں دا نہیں سندے کے جن، پیراں دا نہیں چلدے کے جن نہیں۔ اللہ پاک فرمایا میں امتحان انہاں دی اس شے دا گھدا جتھے میرے نبی دی نگاہ بھی نہیں پہنچ دی صلی اللہ علیہ وسلم۔ امتحان میں گھدا انہاں دے کس دا دل دا، تے دل دے اندر جو کچھ بھی ہے اس نو نہ کوئی نبی جاندا، نہ ولی جاندا، نہ غوث تے کتب تے ابدال جاندا، نہ جیندا جاندا تے نہ آکھو چاہ او نہیں جاندا۔ انہاں چیزاں دے اس دے اندر جو کچھ بھی ہے اس نو صرف اور صرف کون جاندا؟ کہ یاد ہے نا فلانا کے شاباز کرے پرواز، اللہ پاک فرمائے نو کوئی نہ اے ننے جان دے انہو علیم بذات الصدور، دلان دے اندر جو کچھ ہے اس نو جانن والا کون ہے؟ صرف اللہ، اور کوئی نہیں جانتا۔ اللہ پاک فرمائے دے میں امتحان کیتا تے اس جا دا کیتا جس دا کسے نو پتہ کوئی نہیں۔ سورہ فتح وچ فرمایا فعالم ما فی قلوبہم، میں جاندا انہاں دے دل وچ کیڑی شے وے، او میں اللہ نو پتہ توہن نہیں پتہ۔ اللہ وقت امتحان جے گدئی تو امتحان تو بعد وقت کلاس یا پاس ہوندی تے یا فیل ہوندی، یا ادھی پاس تھی گئی تے ادھی فیل تھی گئی۔ کئیاں دے نمبر 100 تے کئیاں دے 50 تے کئیاں دا 60 تے کئیاں دا 70 تے کئیاں دے خالی 33 تے کئیاں دے 31۔ یہ بھی ہوندا کہ نہیں ہوندا؟ مولا انہاں دا امتحان جے گدئی وقت اس جماعت دا کے بنیا، ان پاس تھیے یا فیل؟ ذرا تصور کرو، جماعت جتنی اچھی ہوئے نا ممتحن بھی اتنا اچھا ہوندا۔ پرائمری والے دا امتحان بھی پرائمری والے گھندے ہوندے، مڈل دا امتحان مڈل والے گھندے، میٹرک والے دا امتحان میں ذرا اچھے لیول دے لوگ ایف اے بی اے ایل ایل بی ایم ایس سی بی ایس سی ماسٹر ڈگری جی او فلاں فلاں فلاں، جتنی کلاس اچھی ہوندی ویندی اتنا ممتحن بھی اچھا ہوندا۔ مسلمانوں میرے نبی دی جماعت ایڈی اچھی کلاس آئی کہ دنیا میں انہاں دا ممتحن کوئی نہیں، جتنی اچھی کلاس ہے اتنا اچھا ممتحن ہے۔ کہ امتحان گدا اللہ امتحان گدا۔
اللہ امتحان دے لیا نے پتی جماعت اس کا رزلٹ کے نکلا نتیجہ کے برآمد ہویا رب ذوالجلال فرمایا نتیجہ اے نکلیا میں اعلان پہ کریں دا انہاں دے رزلٹ دا متا کوئی دنیا دا بعد وچ آمن والا آکھے الیاذ باللہ نقل کفر نہ باشد پہلے آئے بس دولت دے لالچ اقتدار دے لالچ یا اپنی ذات دے لالچ جائیداد دے لالچ یا کسی اور لالچ آ گئے بس وہ پھر گئے انج ہو گئے اللہ پاک فرمایا نہیں میں اس ساری جماعت دا امتحان گھتا تے میں رزلٹ دا اعلان پہ کریں دا کلن وعد اللہ الحسنہ اس جماعت دے ایک فرد نے 100/100 نمبر لینے اور میں اللہ وعدہ پیا کریں دا اے سارے جنتی تباز لوگن ان جاءکم فاسقم بنبئن غلط فہمی لگ گئی تب پروردگار عالم نے اس غلط فہمی دا ازالہ اس سے اگلی ایت وچ فرما دیتا فرمایا اے جڑے لوگ نا نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی مجلس وچ بیٹھن والے آپ دی سنگت وچ رمن والے آپ دی صحبت وچ رمن والے آپ دے ارد گرد بیٹھن والے آپ دے اے شاگرد آپ دے اے میرے مریدن اے جڑی جماعت ہے رب ذوالجلال فرمیندن اے لوگو اے او لوگ نے ولیکن اللہ حبب الیکم الایمان وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ فضلا من اللہ ونعما واللہ علیم حکیم رب ذوالجلال فرمیندن میں اللہ پیادہ نے اے جڑی جماعت میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی انہاں دا ایک جڑا فرد ہے ایک جڑا بندہ ہے وہ چاہے پہلیاں وچوں یا پچھلیاں وچوں وے سابقون الاولون وچوں وے او مہاجرین وچوں وے یا انصاریاں وچوں وے او بدر دا شریک ہے او احد دا شریک ہے او خیبر دا شریک ہے او حنین تے احزاب دا شریک ہے او فتح مکہ دا شریک ہے یا فتح مکہ تو بعد آیا ہے یا تبوک آیا ہے قادسیہ وچ پہنچے ہے او جیڑا بھی ہے پہلے آمن والے پیچھے آمن والے او جتنے بھی ہیں من رب ذوالجلال فرمیندن حبب الیکم الایمان انہاں دی سب تو بڑی محبوب ترین چیز کیڑی ہے اے محبن ایمان دے تے ایمان انہاں دا محبوب ہے حبب الیکم الایمان انہاں ایمان نو ایڈا محبوب بنایا ہے اتنی محبت انہاں دی ایمان دے نال ایمان انہاں دا محبوب بن گیا ہے تے ایڈا محبوب بنیا ہے ایڈا محبوب بنیا ہے انہاں دنیا دی ہر شے قربان کر دیتی پر ایمان بچایا ہے ہر شے دنیا دی انہاں دے دیتی ہے جس جگہ تے ویکھو دیندے پے نے جس ماحول وچ ویکھو ہر شے قربان کیتی ویندن نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی دی زندگی پڑھ دے ونجو انہاں دے نزدیک سب تو محبوب ترین چیز ایمان آئی ایمان اسی لوگ انہاں دے ایمان دے بارے چ گلاں کریندے ہاں جڑے اپنے ایمان نو چند ٹکیاں تے فروخت کر دیندے چند دمڑیاں تے فروخت کر دیندے دنیا دے مفاد دے پیچھے ایمان دے سودے کر دیندے نے ہاں میرے بھائیو او ایہو جے لوگ نے اللہ فرمیندن حببا الیکم الایمان
انہاں سب تو زیادہ اس دنیا دے وچ جڑی محبوب ترین چیز ہے او ایمان والی شے ہے. ایمان دے حصول واسطے انہاں اپنی دنیا چھوڑ دیتی, اولاداں چھوڑ دیتیاں, جائیداداں چھوڑ دیتیاں, دولت چھوڑ دیتی, گھر چھوڑ دیتے, مکے جیا شہر چھوڑ دیتا, حتیٰ کہ میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ, ان ذرا تصور کرائے ایمان کیڈا محبوب ہے انہاں. اے حضرت سعد او صحابی ہے جڑا صحابی نبی کریم صلی اللہ علیہ وسلم جس دے بارے فرماندے ہوندے رجل صالح, نیک لوگاں وچوں ایک بندہ ہے سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ. ایمان گھن کے آئے نے, غالباً 7واں بندہ ہے جس ایمان آندا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بات ایمان آندا ہے, بات اے ایمان ہی محبوب ہو گیا ہے, بات اور کوئی شے محبوب نہیں رہی ہے. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ دی والدہ ہے, ہاں جی حمنا اس دا نام ہے, اپنے آبا و اجداد دے مذہب دی بڑی پکی, آبا و اجداد دے مذہبی رسومات دی بڑی پکی, بس اس سے مذہب تے جڑا تا پختہ کھلوتی ہوئی ہے. وہ اپنے اس آبا و اجداد والے مذہب تو علاوہ کسے مذہب نو پسند نہیں کرین دی ہے, کسے مذہب نو چاہندی نہیں ہے, بلکہ اگر کوئی اس دے خاندان دا بندہ کوئی اور مذہب قبول کر لوے ناراض ہو ویندی ہے, سخت قسم دی ناراضگی کرین دی ہے. بات اللہ دی شان ہے, اس دا اپنا پتر ہے, وہ آیا ہے, ہاں جی دروازے تے پہنچے آئے, دروازے تے پہنچ کے اسلام قبول کر لیا. خبر شہر مکے وچ مشہور ہو گئی, سعد ایمان قبول کر لیا ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ہاتھ اسلام تے ایمان دی بیعت کیتی آندا ہے. حضرت سعد دی والدہ نو پتہ لگا, اس آکھا میں تا کہندے گھر بھی محمدی دین برداشت نہ کر سکدی, میرا پتر ہوئے اے کنجے اسلام تے ایمان قبول کر لوے. حضرت سعد گھر پہنچے اور ایڈا خادم میں اپنی اماں دا ساری زندگی اپنی ماں دی خدمت وچ لگا پیا ہے, ہر ویلے ماں دی خدمت کریندے پے نے. اور حقیقت مسلمانوں بندے دی عظمت ہی ماں دی خدمت وچ, بندے دی سعادت ماں دی. آکھو چا او جنہاں دیاں جیندیاں دے شکر کرو, خدا دی قسم ہے جنت گھر وچ نے, جنت جنہاں دیاں جیندیاں تے جنہاں دیاں فوت ہو گئیاں اللہ ساریاں دی بخشش فرمائے. ڈھڈو آمین چا آکھو. اتھے تے بڑیاں اونچیاں منگدے رہندے ہو یار, مسیح تے اللہ دے واسطے منگنی ہے, کہیں ہوریاں پہ کھامن واسطے بھی نہ منگن لگے با فلانا آیا تے فلانا کو نہیں آیا. حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ ماں دا بہت بڑا خادم ہے, ہر ویلے ماں دی خدمت چ لگے ہوئے. ہن گھر پہنچے نے, ماں آکھ دیے میں سنیا ہے تو صابی ہو گیا. اج کل دی بولی چ تو آکھو چا پلے جا چا آکھو چا, ہاں جی تو میں سنیا ہے صابی ہو گیا ہے, پیو دادے والا مذہب چھوڑ دیتے ہی. حضرت نے فرمایا اماں میں تجرے مکے وچ جس شخصیت نے نبوت دا اعلان کیتا ہے حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم, میں انہاں دے مسئلے نو من لیا ہے, انہاں توحید دی دعوت دتی میں قبول کر لئی, انہاں اپنی رسالت دا تذکرہ کیتا میں انہاں اللہ دا رسول من لیا. انہاں آکھیا قیامت آمنی ہے, میں قیامت تے ایمان گھنا ہے, میں انہاں دی گل اس آکھیا تا گل نہیں مننی آئی پترا جے مینڈا پترے تا پنج انکار کر کے آ. حضرت سعد فرمائے اماں میں ساری زندگی تو دی خدمت کرے سا, اماں کدے تیری خدمت کوئی میں دقیقہ نہ چھوڑے سا, جس ویلے جس شے دی تین ضرورت ہو سی میں مہیا کرے سا, جسمانی خدمت دی ضرورت او بھی کرے سا, مالی خدمت دی ضرورت او بھی کرے سا, ہتھاں وچ ٹکر کھوے سا, ہتھاں نال پانی پیوے سا. اماں
میں تین جتیاں پوے ساں ساری زندگی کدے تیری خدمت تو انحراف نہ کرے ساں اما آکھدی اے پترا ساریاں گلاں ایک پاسے چا کر ونج ونج اس پیغمبر دے دین دا انکار کر کے آ حضرت سمجھیندے رہے ماں آکھدی اے جے انکار نہ کریندا تا میں بھوک ہڑتال پئی کریندیاں لا اکل واش ولا اشرب نہ میں کوئی شے کھیساں نہ میں کوئی پیساں حتی ماتا یہاں تک کہ میں مر ویساں تے دنیا لے تن کے آکسن اے اما دا قاتل پھردا ودنے ماؤ دا قاتل ودنے جس ماں دی خدمت نہیں کیتی ماں بھوکھی مر گئی ہے ماں تسی مر گئی ہے حضرت سعد بد خدمت پہ کریں دن منتاں ترلے پہ کریں دن اما انج نہ کر ایک دھیاڑا لگ گیا دوا دھیاڑا لگ گیا تریا دھیاڑا آیا ماں دی حالت بگڑ گئی ہے ماں ہنجرا تا قریب الموت ہو گئی ہے حضرت سعد پریشان یا اللہ میں کے کرم نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ پہنچ گئے یا رسول اللہ مسئلہ ہنج بن گیا ہے میں کے کراں اللہ دے پیغمبر گل سنی تا چپ کر گئے استاد بھی چپ کر گیا شاگرد بھی چپ کر گیا جی رسول بھی چپ کر گیا امتی بھی چپ کر گیا ہاں جی شاگرد بھی چپ کر گیا استاد بھی چپ کر گیا مرید بھی چپ کر گیا پیر بھی چپ کر گئے کیوں چپ کر گئے اس واسطے کہ تا بولندے نے ما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى اتو وہی آندی ہے اے بلندے نے وہی ناوے تا بلندے کوئی نہیں اپنی مرضی نال تا آنکھ کچھ نہیں سکدے نبی کریم صلی اللہ علیہ وسلم چپ کیتی ہے رب ذوالجلال فرمایا من جبریل میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کو من کے میرا پیغام تے مینڈا سنیا دے اے وہی گن کے من اللہ پاک فرمے دن ماں باپ دی خدمت کرو بالکل ضروری کرنی چاہیے لیکن وَإِن تشرک به ما لیس لک به علم فلا تطعهما وصاحبهما فی الدنیا معروفا من میرا پیغام سنا ہاں والدین دی اطاعت کرو انہاں دی خدمت کرو فی الدنیا معروفا دنیا دے نقطہ نظر نال جیڑی شے دی ضرورت ہے انہاں نو مہیا کرو مکان دی ضرورت ہے مہیا کرو بستر دی ضرورت ہے مہیا کرو کھانے دی ضرورت ہے مہیا کرو پینے دی ضرورت ہے مہیا کرو کپڑے دی ضرورت ہے مہیا کرو جتی دی ضرورت ہے مہیا کرو جسمانی خدمت دی ضرورت ہے ہاں جی دنیا دے نقطہ نظر نال او بھی خدمت کرو لیکن اگر والدین شرک والے پاسے دعوت چا دے من رب ذوالجلال فرمائے دن فلا تطعهما بات انہاں دی اس مسئلے وچ پیروی آنکھو چا او تسی بھی آنکھو چا بات انہاں دی پیروی نہیں کرنی کون پیادا کون پیادا بات اسی تا دیں ہاں وقت پیو دادے کو گل ہوتا ہے تسی دے نمے جم پہ ہو دسو ذرا پیو دادے وقت گل ٹھیک ہے اللہ اخداف اس معاملے وچ اگر وہ شرک والے پاسے کھڑے دن تا فلا تطعهما وصاحبهما فی الدنیا معروفا واتبع سبیل من اناب الی ثم الی مرجعکم اگو اللہ پاک فرمائے دے انہاں دی پیروی نہیں کرنی قرآن اتریا نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے حضرت سعد نو ایک قرآن دی ایت سنا دیتی اللہ دا حکم آ گیا سعد حضرت سعد اٹھے اپنے گھر گئے اما قریب الموت ہوئی کھلوتی ہے اما جی کھا لو اما جی پی لو اما جی بڑا مسئلہ بن ویسی لوگ کے آکسن اما میں تیری خدمت کریں دا راسا او آدھی گل اوئی جٹ بھی شالا اڑے نہیں
اوہ گل ہی مینڈی جے منیندا تا ٹھیک ہے نہیں تا میں مرن دے میں دنیا تو رخصت ہو ویسا آپ لوگ تین لان تان کریں دے راسن بس تین پتہ لگ ویسی ماں دی گل کنجے نہیں منی دی حضرت سعد دے جملے سنو مسلمانوں حدیث پاک جاندا ہے حضرت سعد رضی اللہ تعالی عنہ فرماندے نے اماں دے اس سے گل تے کھلوتی ہیں خدمت بھی کرے ساں ساریاں گلاں منے ساں اکائی گل نہ منے ساں کیوں اے ایمان دی گل آئی کھلوتی آ اما تیرے جسم وچ ایک جان ہے اگر تیرے جسم وچ 100 باری جان پائی ونجے کہ مطلب ہے اما ایک باری روح نکل ونجی بات روح واپس آ ونجی 100 باری تیرے تے زندگی تے موت آوے یا دعا جملہ انچا سمجھو مفہوماً عرض کرن لگا اما تو تا ایک ماں میں 100 ماں ہومن تا قربان کر سکدا پر ایمان نہ چھوڑ سکدا مردی تا مر ونج اللہ کیا آکھیا ولیکن اللہ حبب الیکم الایمان بدر میدان کارزار تلواراں پیاں چل دیاں تیر پہ چل دن زخم لگ دے پین بندے کٹی کٹی کے زمین تے ڈھاندے پین ایک بندہ جسنو آدن ابو عبیدہ ابن جراح چاکھو رضی اللہ تعالیٰ عامر انہ دا نائے ابو عبیدہ انہ دی کنیت والد دے نائے تے اپنے نال نہیں رکھیں دے دادا ہائی جراح اس دے نانو نال میں لین دے ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالیٰ عنہ بندہ اوے میرے مسلمان بھائیو بزرگو اے او بندہ ہے میرے پیغمبر دا صحابی جس دے بارے نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرما دن لکل امت امین وامین هذه الامات ہر امت چ امانت دار بندہ ہوندا ہے میری امت دا سب تو بڑا امانت دار ابو عبیدہ ابن جراح ہے او میدان لگا کھلوتا ہے ہاں جی چاچے ہدے تے مامے ہدے بھائی ہدے تے بھائی ہدے پتر ہدے تے والد ہدے بھنیا ہدے تے ماما ہدے بھتیجا ہدے تے چاچا ہدے حضرت ابو عبیدہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دے جھنڈے دے تھلے کھلوتے تے والد دوئے پاسے کھلوتا میدان چ کارزار چ اترے کھلوتے ہن والد تے پتر دا آمنا سامنا پیا ہوندا ہے والد آکھدا ہے پترا آ مڑیا پیو دا دے والے دین دے اوتے اس سے دین تے آون جڑے دین تے پہلے آئے اے کیڑے دین والے پاسے ٹر گیا ہے پتر والد نو آدا ہے ابا تو کیڑے پاسے ودا ہے آ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے جھنڈے تھلے آ جا جے بچنا چاہندا ہے کامیابی چاہندا ہے کامرانی چاہندا ہے دعا جہاناں دی اس جھنڈے دے تھلے آ جا او ادے دعوت دیندا اے ادے دعوت دیندا ہے کریندیاں کئی باری سامنا ہو گیا تقابل ہو گیا ہے ہن والد چاہندا ہے میرا پتر اس پاسے مڑاوے پتر چاہندا ہے میرا والد میرے آقا صلی اللہ علیہ وسلم دا مرید بن منجے ایک کشمکش چلی کھلوتی ہے والد وار کریندا ہے پتر دے اوتے ول پتر اگوں وار کریندا ہے تے پیو دی گردن لا کے رکھ دیندا مسلمانوں اے زبانی آکھنا سوکھا کرنا بڑا اوکھا بہو اوکھا کام ہے زبانی آکھن لگیا ہی بندے دی زبان چچرا ویندی ہے بہو اوکھا جیا کام ہے لیکن اس میرے پیغمبر دے صحابی نے ایک کم کر دیتا اس کیتا تا فرشتے حیران مولا تیری دھرتی تے ایمان دے پکے اتنے لوگ بھی ہیں کہ میں اس دے دل نے برداشت کیتا ہے اتو پروردگار عالم نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے کول وہی بھیج کے فرمایا میرے پیغمبر لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر دون من حاد اللہ
ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نہ پیسو تسی قوم جڑی ایمان گھنائی ہوئے اللہ تے اللہ دی توحید نو منیا ہوئے وقت نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی نبوت رسالت دے ختم نبوت نو منیا وقت دن قیامت دے ایمان آندا اللہ پاک فرمیندے وقت تساں نہ پیسو یوادونا من حاد اللہ ورسولہ انہاں دیاں دوستیاں ہومن انہاں دیاں محبتاں ہومن انہاں لوگاں دے جار جڑے مخالفت کریں دن اللہ دی اللہ دے رسول دی تے مخالفت کرن والے ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم او مخالفت کرن والے انہاں دے والد ہومن انہاں دے بیٹے ہومن انہاں دے بھائی ہومن او عشیرتہم انہاں دا قبیلہ ہوے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم ان او لوگ نی کاتبا فی قلوبہم الایمان انہاں دے دلاں وچ میں ایمان نقش کر دتائی بلاکن اللہ حبب الیکم الایمان. پروردگار عالم فرمائیں اوے مت اتلی گل سن کے ان جاکم فاسقون علی گل سن کے مت کہیں دے بارے چ اپنے دل وچ کوئی بغض پے رکھو اپنے دل وچ کوئی حسد پے رکھو اپنے دل وچ انہاں دے بارے کدی کوئی تہاڈے دل وچ کوئی گندی چیز آ ونجے نا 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 اے او لوگ نے حبب الیکم الایمان انہاں دے کول دنیا وچ سب تو محبوب ترین چیز کیڑی ہے کیڑی ہے اس سے ایمان تے ساری محنت ہے. اللہ اکبر اللہ اکبر. اور میرے بھائیو نجات اس سے ایمان تے ایسا منہ سارے نہ رکھے نا میں فلانا تے تو فلانا تے تو فلانا تے تو فلانی جماعت دا تے تو فلانی جماعت دا. میرے بھائی انہاں جماعتاں دیاں ناماں تے کوئی نجات نہیں نے. نجات کیڑی شے تے وے جا کو کیڑی شے تے ایمان تے نجات ہے. او سورت یاسین دے بالکل اے پہلے دوئے رکوع دے 6 کرتے ونجو او جڑے بندے آئے اللہ دے انہوں سنامن واسطے ارجال مرسلون بھیجے ہوئے آئے انہوں نے دعوت دیتی انہوں نے آکھیا ونجو اساں تھوڑی گل شال کوئی نہیں سننی تسی بھیجے ہوئے کوئی نہ اللہ یاذ باللہ بات انہوں نے دن ہے جس تھاڑے دے تسی آئے ہو نا تا ساڈے اوتے تا اے مصیبت تے کات پے گیا ہیں. چلو اج کل دی بولی چاہتا جن اسی تسی گٹے جوڑ کے تے اجنے بیٹھ کے تکے آدیاں بس جی اے ساری انہاں مولیاں دی نحوست ہے. آخ دو کہ نہیں سچی گل کر آخ دو نہیں پر میں بھی آخ دوں یار تسی بھی ضرور آخ دو ہر مسیحی بہ کے آخ ایسی نہ آخ دینا. او آخن لگے الیاذ باللہ تہاڈی وجہ تو کر کے نحوست آئی پئی. انہوں نے آخیا طائرکم عند اللہ بدبختو ہی سب کچھ کرنے والا کون ہے اللہ ہے. انہوں نے منی گل او ایک بندہ آیا او درخان آیا حبیب نجار وہ آیا آ کے کیا دا قرآن آدھا جاء من اقصى المدینة رجل یسعى قال یا قوم اتبعوا المرسلین اتبعوا من لا يسألكم اجرا وهم مهتدون وما لي لا اعبد الذي فطرني واليه ترجعون اتخذ من دونه آلهة ان يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون اني اذا لفي ضلال مبين او کیا دا انی
آمنت بربکم فاسمعون۔ ساری محنت کس چیز تے ہو رہی ہے؟ ایمان تے ہو رہی ہے، ایمان تے۔ او انہاں سمجھیندا ہے، سنیندا ہے، تقریر کریندا ہے، واز پیا کریندا۔ او انہاں دی گل من گنو، اللہ دے بھیجے ہویاں دی گل منو۔ تہاڈے کولو شاباش تے مزدوری بھی نہیں منگدے، ہدایت یافتہ بھی ہے من۔ بس یار سوچن دی گل ہے، مالی لا عبد الذی فطرنی، من کے تھی گیا میں اس اللہ دی عبادت نہ کراں جس اللہ نے میں نے نیس تو ہست کیتا ہے۔ میں تا وجود کوئی نہیں ہے، میں وجود دے والا اللہ دا نا تو اچا کتنو چاہ، میں وجود دے والا، اس وجود دی پرورش کرن والا، میں کھانا کھواون والا، میں پیواون والا، میرے واسطے آسمان دا چھت بناون والا، میرے واسطے زمین دے فرش بناون والا، میرے واسطے آسمان و زمین جو رزق دے انتظام کرن والا، میں بیماریاں میں شفا دیون والا۔ اے جدو اے سارے کم کرن والا تبت مسلمانوں منو بت عبادت دے لائق بھی اچا آکھو، ہر قسم دی عبادت دے لائق بھی اللہ۔ مالی لا عبد الذی فطرنی والیہ ترجعون، اتخذ من دونہ الہا، اگر میں بنا کے نہ اس اللہ تو سوا کوئی اور معبود تے مشکل کشا تے حاجت روا تے شفاواں دے منالے تے مشکلاں حل کرن والے تے بیماریاں وچ کم آون والے، دکھاں تے مصیبتاں نو ٹالن والے، آسیب دور کرن والے، جنہاں نو کڈھن والے، اور من لما اتخذ من دونہ الہا، اور کوئی نہ انہاں دی کہ حیثیت ان یردن الرحمن بضر، اگر او رحمان ارادہ چا کرے میرے پیر چ پیلی لڑاون دا، اے ادنا تکلیف ہے نا جی، کنڈا پوڑن دا، اگر او ارادہ چا کرے لا تغنی عنی شفاعتہم شیئا، جنہاں دے دروازیاں تے تساں گئے کھلوتے ہو، اے کرنیاں تے بھرنیاں لین، اے فضلاں تے کرما لین، اے پتر تے دھیاں دین دین، اے بیماریاں شفاواں دین دین، اے جڑا تک دودھ تے مکھن دے پیڑے چاڑ کے رکھ دین دن، فلاں چا کریں دن، فلاں چا کریں دن، فلاں چا کریں دن، ہاں جی باؤ نہ درد ہوئے تا فلانا ہند کر دیندا، جے ناف ٹلی ہوئے تا فلانا ہند کر دیندا۔ اے جڑے نظریے بنا رکھے نے لا تغنی عنی شفاعتہم شیئا، انہاں دیاں سفارشاں، انہاں دیاں شفاعتاں اس دے مقابلے وچ کچھ بھی نہ کر سکدے، ایک رائی دے دانے دے برابر۔ اللہ دی دتی ہوئی تکلیف نو ہٹاون دا اختیار نہیں رکھ دے۔ اے ساریاں گلاں کر کے برادری نو کیا دا، سنو میری برادری دے لوگو، انی آمنت بربکم، میں ایمان گھنایا اپنے رب دے اتے۔ اللہ فرمیندے نے اے لوگو، جڑے لوگ نے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اردا گرد رمن والے، حبب الیکم آنکھو چا ایمان، حبب الیکم الایمان، اگو اللہ فرمیندے ایک تا انن ایمان محبوب ہے، اگو فرمایا وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، اللہ فرمیندن وَتْ ایمان میں انہاں دے دلہ وچ خوبصورتی نال مزین کر دیتا ہے۔ اے میں اپنی جٹی بولی سمجھا دیتا، ساڑھے گھر ہوندن پرانے دور دی گل پہ کریں دا، او گھر ہوندے ہیں، او گھر بندا ہی مٹی دے ہوندے ہیں، مٹیاں لگ دیاں ہوندیاں، وچ کانشاں بن دیاں ہونیاں۔ اے نیٹ والی برادری کو نہ پہ پوچھدا، اس برادری کے پتہ بھی کانش کے ہوندی، اے نوی برادری جی نیٹ والی، اس کو کوئی پتہ نہیں۔
وہ کانشاں بنے دیاں عورتاں بات اس نو بڑے سونے سونے کلر کریں دیاں بات اس تے جڑا تا کپڑے او ہتھاں نال قریشی نال کڈھیندیاں ہوندیاں او کر کے بات اُتے رکھیندیاں بات اُتے برتن سجائندیاں ہوندیاں اے کہ ہائی اے ایک مکان بنیا ہے اس مکان وچ بات سونی جی کانش بنی ہے بات اس کانش تے خوبصورت جیا کپڑا رکھا ہے بات اس تے جڑا تا برتن رکھے ایک اس نو مزین کیتا گیا رب ذوالجلال فرمائے دن میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اے جڑے تیرے یار نے میں ایمان دینا نو محبوب ہے بل بزینہ فی قلوبکم انہاں دے جسم دے اندر اے جڑا دل ہائی او دل انجے چا سمجھو اے جنجے کانش لگی پئی ہوندی ہے او کانش چھجی پئی آئی اللہ فرمائے دن اس دل لالی انہاں دی کانش دے اٹھے میں اپنی قدرت نال ایمان خوبصورتی نال سجا کے رکھ دیتا وَزَيَّنَهُ فی قلوبکم میرے مولا اتھے تا لوگ آدن انہاں وچ ہے کم آئی انہاں وچ ہے خامی آئی اے ہنج آئے اے دولت دے پچھے اے اقتدار دی وجہ تو کرتے عمر آ گیا عثمان آ گیا علی آ گیا رضی اللہ تعالی عنہم اجمعین اللہ پاک فرمائے دن کوئی نہ انہاں کوڑیاں دی گل نہیں مننی میری گل منو میں اللہ تو اندر سیندہ کر رہا الیکم الکفر والفسوق والعصیان اے جڑی جماعت پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ فرمائے دن کر رہا الیکم الکفر انہاں دے دل وچ میں نفرت پا دیتی ہے کفر دی کفر انہاں دے دل وچ آکھو چاہ کر رہا الیکم الکفر والفسوق او ان جاکم فاسقم تو لوگاں نو جڑا تک کدی ٹھڈا لگ گیا کدی بھول چک لگ گئی یا جان بوجھ کے چکیتا اللہ فرمائے دن کر رہا الیکم الکفر والفسوق والعصیان انہاں دے دل وچ میں جڑا تک کفر دی نفرت بھر دیتی ہے فسق و فجور دی نفرت بھر دیتی ہے نافرمانی دی نفرت بھر دیتی ہے مولا انہاں ایمان محبوب ہے انہاں شیاں نال نفرت ہے بل اللہ ایک کے ہو جائے لوگ نے کہ نتیجہ نکلیا اللہ فرمائے دن اولئک هم الراشدون میں اللہ پہ آدن ہے ہنے لوگ نے ہدایت یافتہ اگو اللہ فرمائے دن فضلا من اللہ و نعمہ او اے سارا کچھ انہاں تے اللہ دا کی دے فضل اے اللہ دی دتی ہوئی نعمت فرمایا واللہ علیم حکیم اللہ جانن آلہ بھی ہے تے حکمت آلہ بھی ہے انہاں نو جو کچھ دتیاس او جان دے اے اس سے قابل ہے الزمہم کلمت التقوی وکانوا حق بہا با اہلہا اللہ فرمائے دن میں جاندا اے جو کچھ میں انہاں پیا دیندا جانن والا میں ماں تے وت حکمت والا بھی میں ماں تے میرے بھائیو عرض میں کرنا چاہندا ہوں پچھلی جڑی آیت یا ایھا الذین آمنو ان جاکم فاسقم بنبئن مت کسے نو مغالطہ لگ ونجے اس گل نو تک کہ کدی صحابی تے طنز تے تشنیع دے نشتر نہ چلاون لگ پوے اللہ گو چاونا دیاں صفائیاں دیتیاں صفائیاں دے کے اللہ فرمائے دیں حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اتو پہ سرٹیفکیٹ دیندا میں انہاں دے جیب وچ ٹکٹ پہ پیندا نے اولئک هم الراشدون فضلا من اللہ ورضوان فضلا من اللہ ونعمہ واللہ علیم حکیم میرا خیال ہے اگلا جمعہ 1:45 کر سکا یہ خیال دے انشاءاللہ اے وقت ذرا زیادہ ہو بیندا تے تساں آمنے تے دیر ہو ونجے تے خیر ہے ونجن تے دیر نہیں ہونی چاہیے اچھا
اے آمنے چ مرضی نہ لگیا ہے کرو، بنجن لگیا بے شک اپنا سپیٹ ماری۔ دوسری عرض کر انشاءاللہ اگلا جمعہ 1:45 بجے اسی انشاءاللہ۔ ایک اور گزارش کرنی ہے، اے ساڈے کول صادقہ بات پرانا اس نا نا تسی جان دے ہو، لیٹی تے نال کے ہوندا ہی میں نہیں نہ کہتا، تساں کہتا۔ اتھے ساڑھے انتہائی مخلص موحد ساتھین، بہت زیادہ مخلصن الحمدللہ، اور بڑے زبردست صاحب عقیدہ لوگن، وہ اتھے اللہ دا گھر تعمیر پہ کریں دن۔ انہاں دے عزیز کچھ اج تشریف لے آئے، میں سارے بھائیاں کی گزارش کرے ساں کہ حسب استطاعت انہاں نال ضرور تعامل کرنا، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔